میں میسج اور پیغام دینا چاہنا کہ اگر اسی چاہنے ہاں کہ ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے اور اللہ اپنی رحمت دے نال راضی ہو کے ساڈے چھوٹے چھوٹے عملاں نو بہت بڑا بنا دے اور ساڈی نجات واسطے انہاں نو جناب ذریعہ اور سبب بنا دے، تو پھر میرے محترم بھائیو اے اللہ رب العالمین نے جیڑیاں چیزاں ساڈے واسطے پسند کیتیاں نے انہاں نو اسی بھی پسند کرنا شروع کر دئیے، اور جیڑیاں چیزاں اللہ نے ساڈے واسطے ناپسند کیتیاں نے اسی بھی انہاں نو ناپسند سمجھیے۔ انشاءاللہ پھر میرا اللہ ساڈے تے راضی ہو جائے گا۔ اور نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ صبح اور شام دے وقت اے وظیفہ پڑھدا ہے، رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبیا، تین جملے نے رضیت باللہ ربن، بندہ اقرار کردا ہے کہ اللہ میں تیرے رب ہونے تے راضی، رضیت باللہ ربن وبالاسلام دینا، اللہ میں اسلام دے دین ہونے تے راضی، وبمحمد نبیا، اللہ میں محمد صلی اللہ علیہ وسلم دے نبی ہونے تے راضی۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صبح اور شام دے وقت یہ کلمات پڑھدا ہے، آقا فرماندے نے اللہ رب العالمین تے اے لازم ہے، احق ان یرضیہ، اللہ رب العالمین تے اے بات لازم ہے کہ اللہ کل قیامت نو اپنے بندے نو بھی راضی کر کے چھوڑے گا۔ رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبیا، نبی علیہ السلام فرماندے نے صبح و شام ایک کلمات پڑھن والا بندہ جڑا اللہ دے رب ہون تے، اسلام دے دین ہون تے، محمد صلی اللہ علیہ وسلم دے نبی اور رسول ہونے تے راضی ہے، اقرار کردا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ بھی اس نو اپنی نعمتاں دے نال راضی کر کے چھوڑے گا۔ اور نبی علیہ السلام نے فرمایا جدوں اہل جنت جنت دے اندر چلے جان گے، جہنمی جہنم دے اندر چلے جان گے، ایک دن اللہ رب العالمین اہل جنت نو مخاطب کر کے فرمان گے یا اہل الجنہ، اے جنتیو، سارے جنتی کہیں گے لبیک و سعدیک والخیر فی یدیک، جی جی میرے اللہ اسی حاضر ہاں تیری اطاعت واسطے، ہر قسم دی بلائی اللہ تیرے قبضہ قدرت دے اندر ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین سارے جنتیاں نو مخاطب کر کے فرمان گے، اللہ فرمان گے اے میرے جنتیو دسو میرے تے راضی ہو، میرے تے راضی ہو؟ جی جی اللہ دی اسی تواڈے تے راضی کیوں نہ ہوئیے، اللہ دی تسی سانو او نعمتاں عطا کیتیاں نے جو اپنی دیگر مخلوقات چو کسے ہور نو نہیں دتیاں، اللہ دی اسی کیوں نہ راضی ہوئیے؟ سانو او نعمتاں ملیاں جڑیاں اسی کدے ویکھیاں نہیں سی، جنہاں دے بارے کدے سنیا نہیں سی، جنہاں دے بارے کدے ساڈے دل اور دماغ دے اندر خیال تک بھی پیدا نہیں سی ہویا، تے اللہ رب العالمین فرمان گے اے میرے جنتیو اج میں تواڈے تے ایک ایسی نعمت کرن لگا جڑی اج تو پہلے میں کدے کسے تے نہیں کیتی۔ اللہ دی او کیڑی نعمت ہے؟ اللہ فرمان گے اوہل لکم رضوانی فلا اسخط علیکم بعدہ ابدا، اے میرے بندیو میں تواڈے واسطے اپنی رضا نو لازم کر دیتا ہے، اج تو بعد میں کدے تواڈے تے ناراض نہیں ہوواں گا۔ اللہ اکبر، اوہل لکم رضوانی فلا اسخط علیکم بعدہ ابدا، وچ جنتاں دے عجب نظارے ہون گے،
उथे रहमतां दे चलदे फवारे होणगे। पहले भुनी होई मच्छी दी मेहमानी होवेगी, हमेशा रहन वाली उथे जवानी होवेगी। और जायके मच्छी दे लजीज ते करारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। उथे रहमतां दे चलदे फवारे होणगे, उथे फल ते फरूट ने हजार किस्मां, एक दूसरे तो वध बेशुमार किस्मां। गिलमान विच खिदमतां खलारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। उथे रहमतां दे चलदे फवारे होणगे। और गाल मंदा ना कोई झगड़ा फसाद होवेगा, उथे हसद बुग़ज़ कीना ना अनाद होवेगा। इत्थे ते एवें एक दूसरे ते सड़दे बलदे रहिंदे ने कि ओनू ए नेमत मिल गई, मैनू क्यों नहीं मिली। गाल मंदा ना कोई झगड़ा फसाद होवेगा, उथे हसद बुग़ज़ कीना ना अनाद होवेगा। बस सलामी सलाम दे, बस सलामी सलाम दे बुलारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। उथे रहमतां दे चलदे फवारे होणगे। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, जो लोगां नू नाराज करके अपने रब नू राजी कर लैंदा है, रज़ी अल्लाहु अन्हु व अर्ज़न नास अन्हु, अल्लाह भी उस बंदे ते राजी हो जाते ने और अल्लाह अपनी मखलूक नू भी उहदे ते राजी कर दिंदे ने। और जेड़ा लोगां नू राजी करन वास्ते अपने रब नू नाराज कर लैंदा है, नबी अलैहिस्सलाम फरमांदे ने साखित अल्लाहु अलैहि, अल्लाह उस बंदे ते नाराज हो जाते ने। व असखत अन्नास अलैहि, और लोग भी कदे उहदे ते राजी नहीं हुंदे। इस वास्ते मेरे मोहतरम भाइयों, अल्लाहु व रसूलुहु अहक्कु अन युरज़ूहु, साडा हक यह है कि असी अपने अल्लाह नू और रसूलुल्लाह नू राजी करने दी कोशिश करिए। अल्लाह सानू हर अमल अपनी रज़ा और रहमत वास्ते करने दी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।